اللہ تبارک و تعالیٰ دا قرآن خود بھی پڑھو خود بھی تلاوت کرو بیبیو تسی بھی قرآن پاک دی تلاوت کریا کرو صبح اٹھ کے کم دے کم کو پائیا سپارہ پڑھیا کرو سورت یاسین پڑھیا کرو سورت ملک پڑھیا کرو سورت رحمان پڑھیا کرو سورت مزمل پڑھیا کرو جڑی تو ان کو سورت ہوں دیئے پڑھیا کرو قرآن پاک دی تلاوت کریا کرو کر دے اندر برکتہ ہندیاں نے رحمتہ ہندیاں نے اللہ تبارک و تعالیٰ فرمان دے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ تو ہوں میں بلا تاخیر دعوت خطاب دینا ہے حضرت مولانا عبدالشکور نجمی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ان هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. حضرات، جس طرح تسا نے اگے پہلے سماعت فرما لیا کہ حافظ ابو بکر صدیق طاہر صاحب نے تو انہوں دسیا کہ آج دا پروگرام بھائی اشتیاق احمد انہاں دے بیٹیاں دے قرآن پاک دی تکمیل تے پروگرام تشکیل دیتا ہے. بڑا مقدس اور اہم فضائل و مناقب والا پروگرام. میں مبارکباد پیش کرنا ہوں محترم بھائی محمد اشتیاق صاحب نے اور انہاں دے اہل خانہ نو اور انہاں دے بڑے بھائی حاجی حاکم صاحب اور دوسرے انہاں دے بھائی انہاں نو بھی مبارکباد پیش کرنا وا. یہ بہت بڑی سعادت کی بات ہے کہ اللہ پاک نے یہ لازوال دولت عطا فرمائی ہے. دنیا دی ساری دولت اکٹھی کر کے یہ مقابلہ کرنا چاہیے تو اس دولت کا مقابلہ نہیں ہو سکتا. دنیا دی جنی بھی دولت ہے وہ دنیا تے رہ جائے گی اور دنیا دی دولت تقسیم ہو جائے گی. مال و دولت زمین جائیداد دکان مکان ہر چیز بندے دے جان تو بعد ولیاں پہ جاندی مگر لازوال دولت ہے. اس دولت انہوں نہ اتھے زوال ہے نہ آخرت انہوں زوال ہے. یہ تقسیم نہیں ہونی بلکہ والدین میں بھی فائدہ ہونا ہے اساتذہ میں بھی فائدہ ہونا ہے. جس کسی نے
مدرسے دے نال تعاون کیتا ہے انہاں مخیر حضرات نو بھی فائدہ ہوئے گا انشاءاللہ، ایتھے بھی فائدہ ہوئے گا، آخرت نو بھی فائدہ ہوئے گا۔ تو اس واسطے کہ بچے قرآن پاک پڑھن گے انشاءاللہ، میری دلی دعا ہے کہ اللہ پاک انہاں بچیاں نو جویں قرآن دا حافظ بنایا، اللہ پاک انہاں نو قرآن دا عالم بھی بنائے، انہاں نو قرآن دا مبلغ بھی بنائے۔ انشاءاللہ بن گے، جب تک قرآن پڑھتے رہن گے والدین نو ثواب ملتا رہے گا، اساتذہ نو ثواب ملتا رہے گا، معاونین نو ثواب ملتا رہے گا۔ تو اس واسطے یہ معمولی دولت نہیں، اسی کئی دفعہ ایویں بچیاں دی خدمت کر دینے ہیں، بچہ جا رہا ہے، تائے نے 100 روپیہ کڈیا دے دیتا، چاچے نے 100 روپیہ کڈیا دے دیتا، بھرا نے دے دیتا، یہ بچے پڑھ دے نے، اسی انہوں معمولی سمجھنے ہیں مگر وہ معمولی نہیں ہوندا۔ خدا اللہ پاک انشاءاللہ دنیا تے بھی اجر عطا فرمائے گا اور آخرت میں انشاءاللہ اجر ملے گا۔ تو اس واسطے پروگرام زیادہ لمبا نہیں ہونا، میں نے مختصر ٹائم دیتا ہے، مختصر ٹائم دے اندر تو چلو 2-4 آیتاں کو قرآن دیاں سنا دینا میں، تاکہ ساڈا ایمان تازہ ہوئے، ساڈا دل خوش ہوئے، بھی ساڈے بچے بھی قرآن پاک پڑھ دے نے، پڑھن گے، والدین نو چاہیے کہ بچے قرآن پاک پڑھ کے آؤں، تے باپ انہاں کو قرآن بہ کے سنے، والدہ سنے، تاکہ پتہ لگے بھی ساڈا بچہ قرآن پاک پڑھ کے آیا ہے، دل نو خوشی ہوگی، دل چو دعا نکلے اللہ پاک انہاں قرآن دا حافظ بنایا، انہاں نو اللہ محافظ بھی بناوے قرآن دا، انہاں نو عالم بھی بناوے، مبلغ بھی بناوے۔ اے جس طرح میں پہلے دسیا بھی ہے دنیا دی دولت، اے دنیا دی تعلیم، جس طرح تسی دیکھ دے ہو بچیاں نے پڑھ کتاباں دی بستے چکے نے، تے او پیچھے کانڈ تے چکے ہوئے نے، تے وہ کانڈ تے چکے نے تے وہ پیچھے ہی ایتھے ہی رہ جان گے، تے سپارہ پڑھیا مسجد نو جا رہے ہیں، قرآن پاک پڑھیا مسجد نو جا رہے ہیں، انہوں سینے نہ لایا، وہ سینے نہ لا کے مسجد نو جا رہے ہیں، میں کیا سینے نہ لگا ہے، یہ سینے نہ لگا رہے گا انشاءاللہ، یہ قبر چ بھی لگیا رہے گا، قیامت میں بھی لگیا رہے گا، یہ جنت وچ بھی نہ جائے گا انشاءاللہ۔ اس واسطے اس قرآن پاک دے نال محبت کریے، پیار کریے، قرآن پاک پڑھن والے نال پیار کریے، محبت کریے، قرآن پاک دی تلاوت کریے، خود بھی کریے، تاکہ ساڈی بھی دنیا آخرت بہتر ہو جائے۔ اللہ تبارک و تعالی فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ أَجْرًا كَبِيرًا۔ ایک قرآن پاک رہنمائی کردہ، قرآن پاک قوم دی ہدایت دا ذریعہ، کتے اللہ تبارک و تعالی ارشاد فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔
اللہ تبارک و تعالی فرماندے نے ایک کتاب لا ریب کتاب ہے، یہ دے اندر کوئی شک و شبہ کوئی نہیں، اے بے عیب کتاب ہے، متقین لوگاں دی رہنمائی کر دی ہے، الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ اے جڑی دنیا دیاں کتاباں دی پڑھ چکی ہے، کنڈ تے چکی ہے، پیچھے رہ جانی ہے، تے جڑی کتاب اگے جانی ہے، جڑی کتاب قبر دے اندر بھی کام دے گی، جڑی کتاب حشر وچ بھی کام دے گی، جڑی کتاب قیامت نوں پڑھن والے دی بھی سفارش کرے گی۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، جڑا بندہ قرآن پاک دی تلاوت کردا ہے، اللہ تبارک و تعالی اس کتاب قرآن زبان دے گا قیامت والے دن، ایک کتاب پڑھنے والے دی سفارش کرے گی۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے، ایک حدیث دے اندر آندا ہے رمضان المبارک بھی اور قرآن پاک بھی دونوں سفارش کرن گے تے دونوں دی سفارش قبول بھی ہو جائے گی۔ دوسری حدیث دے اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، کتے قرآن پاک سفارش کرے گی تے کتے قرآن پاک پڑھنے والا حافظ قاری اپنے گھر دے 10 بندیاں دی سفارش کرے گا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، قیامت دا دن ہونا، اللہ تبارک و تعالی نے حافظ صاحب کہنا ہے اپنے گھر دے 10 عزیز و قارب 10 بندیاں نوں جنہاں دی تو سفارش کرے گا انہاں نوں میں معاف فرما کے جنت الاٹ کر دیاں گا۔ قرآن پاک بھی سفارش کرے گا، قرآن پاک دا حافظ قاری بھی سفارش کرے گا۔ دنیا دی کوئی ایسی کتاب نہیں جڑی بندہ پڑھ کے جاوے کہ وہ کتاب سفارش کرے یا پڑھنے والا سفارش کرے، دنیا دی کوئی ایسی کتاب نہیں، وہ واحد کتاب ہے اللہ دا قرآن۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، قیامت دا دن ہونا، حافظین نے بھی سفارشاں کرنیاں نے اور والدین بھی اللہ نے عزت نال نوازنا، اللہ نے مقام عطا فرمانا ہے۔ میرے نبی فرماندے نے، قیامت دا دن ہونا، اللہ نے والدین بلا لینا، فرمایا انہاں دے سراں تے ایسا تاج رکھیا جائے گا، لال ہیرے جواہرات جڑے ہون گے، انہاں دی روشنی سورج نالوں زیادہ روشنی ہوئے گی، لوگ ویکھن گے تے رشک کرن گے یہ کون لوگ آ رہے ہیں، کئی تے سمجھن گے پتہ نہیں اللہ دے نبی آ رہے ہیں، اللہ دے پیغمبر تے رسول آ رہے ہیں، بعد اندر آواز آئے گی نہ اللہ دا نبی ہے نہ اللہ دا پیغمبر ہے نہ اللہ دا رسول ہے، اے حافظ قرآن دا باپ ہے، اے حافظ قرآن دا باپ ہے۔ اور میرے عزیز اپنے بچیاں قرآن پاک دے حافظ قاری بناؤ۔ مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے امیر اب تھوڑے دن ہوئے نے پیچھے پروفیسر علامہ سینیٹر ساجد میر صاحب فوت ہوئے نے، انہاں دے ایک انٹرویو دے اندر دسیا ہے کہ میں 2.5 مہینے دا سا تے میری ماں فوت ہو گئی تے میں چھوٹا جا سا تے میری ماں میری مکھن دے نال مالش پئی کر دی ہے تے گوانڈن آئیے تے گوانڈن آ کے پوچھ دیے یہ پلوان بنانا مکھن دے نالے دیاں مالشاں پئی کر دیئے تے ماں دیئے میں حافظ قرآن بنانا ہے، میں نو پلوان بنانا، میں نو حافظ قرآن بنانا ہے۔ ساجد میر صاحب رحمت اللہ علیہ فرماندے نے، میں نو تے پتہ کوئی نہیں
میں تے 2-2.5 مہینے آندا تے میری ماں خاص کر کے دنیا تو چلی گئی ہے جے زندہ ہوندی ماں تے مینوں اپنے دعاواں دیندی تے مینوں پڑھاوندی تے آپ مدرسے دے اندر چھڈ کے آوندی تے فرمایا وڈی بہن نے دسیا ہے ویر ماں تے دنیا تے خاص کر دی دنیا تو چلی گئی ہے گوانڈر نے پوچھیا اے مکھن نال مارشاں کر دیاں پتر دیاں اینوں پہلوان بنانا ہے کہندی پہلوان نہیں بنانا ہے حافظ قرآن بنانا ہے اور جدوں بچہ اجے پیدا بھی نہیں ہوندا علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ دے والد حدیث سندے نے جڑی میں حدیث اگے تینوں پڑھ کے سنائی ہے میرے نبی فرماندے نے قیامت والے دن والدین اللہ پاک ایسا تاج عطا فرمان گے جدی روشنی سورج نالوں زیادہ ہوئے گی تے شیخ ظہور الہی رحمت اللہ علیہ علامہ صاحب دے والد مولانا میر ابراہیم سیالکوٹی رحمت اللہ علیہ دی زبان چو حدیث سنی ہے صبح فجر دے ٹائم حدیث سنی ہے تے درس پہ سن دینے حدیث سنی ہے تے دل دے اندر خواہش پیدا ہو گئی ہے مالکوں کے آئے اجے علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ پیدا نہیں ہوئے گل سنیا دیچیا گل سنیا دیتے ہیں دے نالم اجے علامہ صاحب رحمت اللہ علیہ پیدا نہیں ہوئے تے باپ آندا ہے اوتھے مسیتے بیٹھا ہی آندا ہے اللہ سونیا جے پتر دیں گا تے انہوں حافظ قرآن ہی بنا دوں گا میں تیرے گھر وچ بیٹھ کے وعدہ کرنا وا انہوں حافظ قرآن بنا دواں گا علامہ صاحب رحمت اللہ علیہ خود فرماندے نے جدوں میں سکول پرائمری کر لی سکول پرائمری کر کے تے میرے باپ نے میری انگلی پکڑی ہے تے مسجد دے اندر قاری صاحب دے کول لے گئے نے تے آندے نے پتر میں تے مسجد دے اندر بیٹھ کے مالک نال وعدہ کیتا ہے وی مینوں اللہ پاک بیٹا عطا فرمائے تو حافظ قرآن بناواں گا اللہ سونیا مینوں تو بیٹا عطا فرما دتا ہے اینوں میں مسجد وچ لے آندا قاری صاحب نوں ہاتھ انگلی پھڑا دتی ہے تے نالے دعا کر دیتی اللہ سونیا میں اپنا وعدہ پورا کر دیتا ہے تم ہی اپنا وعدہ پورا کر دے قرآن دا حافظ بنا دے علامہ صاحب رحمت اللہ علیہ فرماندے نے میری 8 سال دی عمر ہے 1 سال دے اندر قرآن مکمل کیتا ہے 9 سالاں دی عمر دے اندر قرآن پاک مکمل کر کے تے تراویحاں دے اندر قرآن مکمل سنا بھی دیتا ہے اے والدین دی خواہش تے تمنا تے آرزو میرا ویر تو ہی کریا کر جی اللہ نے اولاد دیتی 4 پتر دیتے نے تے میں مشورہ دیاں گا چلو کم دے کم 4 نہیں تے ایک تا قرآن دا حافظ بنا لا ایک تے قاری بنا لا تیری بخشش دا ذریعہ بن جاوے گا تیری قبر ٹھر جاوے گی اے بچہ قرآن پاک پڑھدا ہے والدین دے درجے بلند ہوندے نے میرے نبی فرماندے نے اے بندہ پوچھدا اللہ سونیا میں تے گناہگار سان تے آ میرے درجے کا دے نال بلند ہوندے نے تے فرمایا جس بچے نوں قرآن دا حافظ بنا کے آیا قاری بنا کے آیا وہ قرآن پاک دی تلاوت کرتا ہے میں تیرے درجے بلند کری جانا ہوں اس واسطے میرے عزیز اللہ تبارک و تعالی نے اولاد عطا فرمائی ہے تسی بھی پائی اشتیاق وانگو اپنے بچیاں نوں قرآن دے حافظ بناؤ قاری بناؤ انشاءاللہ انہاں دی شان ویکھے آ جائے انہاں دا مقام ویکھے آ جائے اے مصلی تے کھلوتے ہوں گے جتھے انہاں دے پیر ہوں گے تے تیرا سر ہوئے گا اللہ پاک انہوں شام سے مقام عطا فرمائے گا دنیا دے اندر اللہ پاک دنیا دے اندر بھی عظمت شان عطا فرمائے گا قبر دے اندر بھی انہوں عظمت شان عطا فرمائے گا قیامت والے دن حشر بھی عظمت شان سے مقام عطا فرمائے گا اس واسطے میرے عزیز ایک حدیث ہور سن لے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت دا دن ہونا ہے اللہ پاک نے حافظ قرآن کو اپنے سامنے کھڑا کر لینا ہے ایتھے آنا ہے بچے نے ساڑھے نے قرآن پاک مرکزی مسجد اندر سنایا ہے ساڑھے بچے نے قرآن پاک
مزمل مسجد دے اندر سنایا ہے ساڈے بچے نے قرآن پاک جامعہ عثمانیہ دے اندر سنایا ہے ساڈے بچے نے قرآن پاک فلاں مسجد دے اندر سنایا ہے ساڈے بچے نے قرآن پاک فلانی مرکزی مسجد دے اندر سنایا ہے علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ فرماندے نے میں 4 سال مسجد نبوی دے اندر قرآن سناتا رہے ہیں 4 سال مسجد نبوی دے اندر قرآن سناتا رہا ہوں اے اعزاز دی گل ہے تے قیامت دا دن ہونا ہے اللہ نے کہنا ہے حافظ جی قاری صاحب تو دنیا دے وچ تے قرآن سناتا رہے دنیا تے بھی تے قرآن پڑھدا رہے ہیں دنیا تے بھی تے قرآن سناتا رہے ہیں کتے تیرے باپ نے قرآن کھول لینا قرآن پڑھ کے جانا آپ صاحب ابو بکر صاحب تے والد صاحب نے انج کر کے قرآن کھول لینا جتھوں دل کرنا تے انج کر کے قرآن کھول لینا تے مینوں کہنا ایتھوں پڑھنا شروع کر دے تے میں پڑھنا شروع کر دینا بسم اللہ الرحمن الرحیم طه ما انزلنا عليك القرآن لتشقى تنزيلا ممن خلق الارض والسماوات العلى قرآن پاک سنی جانا سن دیا تھکنا 2.5-3 سبارے بیٹھیں سن لینے تو اپنے بچیاں قرآن بچیاں تو قرآن سنیا کر قرآن سنی جانا تے خوش ہوئی جانا تراویاں تو پہلا قرآن سننا تے ایک دن کہنے لگے واہ مالکا ایک نے قرآن فٹ کیتا ہی میں کہا جنہیں تہجد ویلے دعاواں کر دو سی جڑیاں تہجد ویلے دعاواں کر دے سو اٹھ کے اے ہو دی وجہ تو اللہ نے قرآن پاک دی دولت عطا فرما دیتی ہے اس واسطے میرے عزیز میں زیادہ لمبا نہیں کرنا چاہتا حدیث سن لو اللہ دے نبی فرماندے نے قیامت دا دن ہونا ہے اللہ نے کہنا ہے حافظ جی آج میں قرآن سنا دے وہ کیسا سما ہوئے گا کیسا مقام ہوئے گا جدو اللہ نے کہنا ہے آج سامنے قرآن سنا دے اگے بھی تا جی تیرا قرآن سندا سام اور اگے بھی ساڈے تک تیری آواز پہنچ دی سی تے آج کھولے کھلو کے قرآن سنانا شروع کر دیں کہ قرآن پاک حافظ جی پڑھنا شروع کر دیں گے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم پڑھ دے شروع کر دیں گے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین کدے پڑھ دے ہون گے قاری صاحب ہوتے اللہ دی بارگاہ دے اندر کھلوتے ہوں گے اللہ لا الہ الا هو الحی القیوم کدے پڑھ دے ہون گے تے پہنچ جان گے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله کدے پڑھ دے پہنچ جان گے بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم اللہ پاک فرمان گے حافظ جی قاری صاحب پڑھ دے جاؤ منزلہ چڑھ دے جاؤ پڑھ دے جاؤ تے منزلہ چڑھ دے جاؤ تے حافظ جی پڑھ دے جاؤں گے بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن
الرحمن علم القرآن خلق الانسان علمه البيان الشمس والقمر بحسبان پڑھ دے پہنچ جان گے بسم اللہ الرحمن الرحیم. حافظ جی پڑھ دے جاؤ منزلہ چڑھ دے جاؤ. تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. میرے نبی فرماندے نے سورۃ الملک پڑھ لیا کرو شام نو, سارے پڑھ لیا کرو شام نو, رات نو سون تو پہلا سورۃ الملک پڑھ لیا کرو. یہ دا فائدہ کی ہوئے گا؟ میرے نبی فرماندے نے قبر وچ ایویں تینوں عذاب تو بچا لے گی جویں مرغی اپنے بچیاں نو پرا تھلے دے کے دے انہاں نو بچا لیندی ہے, ایویں قبر وچ عذاب تو تینوں بچا لے گی. قیامت والے دن یہ سورت تیری سفارش کرے گی. یہ سورۃ الملک. تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور. پڑھ دے جان گے, چڑھ دے جان گے. حافظ جی چڑھ دے جان گے, منزلہ چڑھ دے جان گے. اما یتساءلون اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ اقْرَأْ بِاسْمِ رَبِّكَ الَّذِي خَلَقَ خَلَقَ الْإِنسَانَ مِنْ عَلَقٍ اقْرَأْ وَرَبُّكَ الْأَكْرَمُ. پڑھ دے پہنچ جان گے بسم اللہ الرحمن الرحیم. قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللَّهُ الصَّمَدُ لَمْ يَلِدْ وَلَمْ يُولَدْ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ. منزلہ چڑھ دے جان گے, پڑھ دے جان گے. آخری منزلہ ہون لگیاں نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم. قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللہ پاک فرمان گے, اللہ دی طرفوں آواز آئے گی. حافظ جی قاری صاحب یہ جنیاں منزلہ تو طے کر لیاں نے, یہ ساریاں منزلہ بھی تیریاں نے. جنی جنت آگئی ہے وہ جنت بھی تیری ہے, یہ سیرگاہ بھی تیری ہے, مقام بھی تیرا ہے. یہ جنت ساری میں تیرے نہ الاٹ کر دیتی ہے. آج تیرا مقام آ گیا ہے, تو بنناس تے تو قرآن ختم کر دیتا ہے, تے میں تیرا مقام بنا دیتا ہے. اس واسطے میرے عزیز اس قرآن دی حفاظت دی ذمہ داری اللہ پاک نے چکی ہے. یہ قرآن پاک جمیں آج پڑھیا جاندہ ہے 100 سال بھی بعد بھی ہمیں پڑھیا جائے گا. قیامت تک ہمیں قرآن پاک پڑھیا جائے گا. قرآن پاک دے وچ کوئی رد و بدل نہیں کر سکے گا, زبر نو زیر نہیں کر سکے گا, زیر نو پیش نہیں کر سکے گا. کیوں؟ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اللہ تبارک و تعالیٰ دا قرآن خود بھی پڑھو, خود بھی تلاوت کرو. بیبیو تسی بھی قرآن پاک دی تلاوت کریا کرو. صبح اٹھ کے کم دے کم کو پائیا سپارہ پڑھیا کرو, سورت یاسین پڑھیا کرو, سورت ملک پڑھیا کرو, سورت رحمان پڑھیا کرو, سورت مزمل پڑھیا کرو. جڑی تو ان کو سورت ہوں دیئے پڑھیا کرو. قرآن پاک دی تلاوت کریا کرو. کر دے اندر برکتہ ہندیاں نے, رحمتہ ہندیاں نے. اللہ تبارک و تعالیٰ فرمان دے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. وقت کوئی نہیں, یہ تو میں تینوں قرآن ایک قرآن پاک دی عظمت ویکھ لگی ہے. قرآن پاک دی عظمت شان کے مقام سنے آئی ہیں. ایک قرآن جڑا ہے یہ والدین دی عظمت شان بھی دسدا ہے. جس والدین قیامت والے دن
تاج پہنایا جائے گا اللہ تبارک و تعالی تاج عطا فرمان گے دنیا دے اندر بھی ماں دی شان ہے باپ دی عزت ہے باپ دا وقار ہے باپ دی عزت کریا کر ماں دی خدمت کریا کر والدین دے نال محبت کریا کر پیار کریا کر یہ جڑا قرآن تینوں پڑھ کے سنایا ہے یہ قرآن دعائیاں دے رہا کہہ رہے ہیں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ تبارک و تعالی فرماندے میں فیصلہ یہ کر لیا ہے میرا موضوع چینج کر دیتا ہے اللہ تبارک و تعالی فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا اللہ پاک فرماندے نے میں فیصلہ یہ کیتا ہے عبادت میری کیتی جائے احسان والدین دے نال کیتا جائے محبت پیار والدین دے نال کیتا جائے ماں دی عزت کیتی جائے باپ دا احترام کیتا جائے ماں باپ دی خدمت کیتی جائے اللہ پاک فرماندے نے ماں باپ اف بھی نہیں کہنا ماں باپ دے سامنے اچھی بھی نہیں بولنا ماں باپ دے نال پیار نال تے محبت نال گل کرنی ہے میرے نبی فرماندے نے تو پیار نال ماں وال ویکھ لیا اللہ تینوں حج دا ثواب عطا فرما دین گے او میرے عزیز اے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اللہ دا قرآن سن اللہ دا قرآن کی کہہ رہے ہیں وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين اللہ پاک فرمان دے میں انسان وصیت کیتی ہے اپنے والدین دے نال احسان کرے اپنے والدین دی خدمت کرے تسی آکھو گے لبے گا کی ملے گا کی والدین دی خدمت کریں گے ماں دی عزت کریں گے باپ دا احترام کرے گا ملے گا کی اکھے کریا کر خدمت والدین دی لوڑ بندے اج تینوں سوکھ چین دی کی لبو گا تینوں کریا کر خدمت والدین دی لوڑ بندے اج تینوں سوکھ چین دی کریا کر انہاں دے آرام دا خیال کریا کر انہاں دے آرام دا خیال جنہاں تینوں پالے مشقتاں دے نال کیتا ہے پیار نال کیتی ہے سنبھال جاج جنہ دسی تینوں رہن سہن دی لوڑ بندے اج تینوں سکھ چین دی لوڑ بندے اج تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی سوچ جدوں ہاتھ نہیں ہلان جوگا سے سوچ جدوں ہاتھ نہیں ہلان جوگا سے منہ جو کچھ نہیں نہ پان جوگا سے منگن دا نہ وال تے نہ کھان جوگا سے لوڑ تینوں ماں دے سہارے لین دی کریا کر خدمت والدین دی لوڑ بندے اج تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی تیرے لئی ماں تکلیف سہندی رہی او تیرے لئی ماں تکلیف سہندی رہی ساری رات جاگ کے وڑاں لیندی رہی تینوں پوندی سکیاں بگل پیندی رہی کڑیوں نوں ملے نہ سکون لین دی لوڑ بندے اج تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی کریا کر خدمت والدین
والدین دی لوڑ بندے اج تینو سوکھ چین دی والدین اگے نظر چکایا کر تو والدین اگے نظر چکایا کر تو جی جی کر کے بلایا کر تو اکھیاں چ اکھیاں نہ پایا کر تو عادت بنا لا ادب نال رہن دی کریا کر خدمت والدین دی لوڑ بندے اج تینوں سوکھ چین دی لوڑ بندے اج تینوں سوکھ چین دی کریا کر خدمت والدین دی اس وقت میرے عزیز اللہ تبارک و تعالی فرماندے وقضا ربک اللہ تعبدوا الا اياه وبالوالدین احسانا